صدیق اکبر نے، اور جنہوں نے اسلام کی خاطر مار کھاتی صدیق اکبر نے، جنہوں نے مصلی رسول سے کھڑے ہو کے امامت کرائی صدیق اکبر نے، جنہوں نے ہجرت مصطفیٰ کے نال کی تھی صدیق اکبر نے، جنہوں نے غار کے اندر دن راتاں مصطفیٰ کے نال گزاریاں صدیق اکبر نے، جنہوں نے معراج کی واپسی سے ایک تصدیق کی تھی صدیق اکبر نے، جنہوں نے اپنے کاتا سارا مال اکٹھا کر کے نبی کے قدمے گیر کر دیتا صدیق اکبر نے، جنہوں نے اسلام کی خاطر سب تو پہلے خطاب کیتا صدیق اکبر نے، جنہوں نے عرش اعظم تو رب پوچھے اے جبریل جا ذرا پوچھ میرے محبوب نے کہے میرے ابو بکر تو پوچھو صدیق تو پوچھو کیا میرے کے راضی ہے کہ نہیں ہے، اور صدیق اکبر نے جنہوں نے اپنی بیٹی نبی کی نکاح دی تھی، اور صدیق اکبر نے سبحان اللہ جنہوں نے اپنی بیٹی نبی کی نکاح دی تھی، اور صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ، جنہیں غار کے اندر پہلا قدم رکھیا صدیق اکبر نے، جنہوں نے اپنی چادر پھاڑ کے غار کے سوراخ بند کیتے صدیق اکبر نے، جنہوں نے بار بار ڈنگ کھاتے صدیق اکبر نے، جنہوں نے دل کے اندر حزن آیا ملال آیا، جنہوں نے دل کے اندر خوف آیا کہ باہر لوگ آگے نے، جنہیں دل کے اندر پہلے ایسے ارادے نے جنم لیا او صدیق اکبر نے، اور جن واسطے آیات نازل ہوئی اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، او صدیق اکبر نے جن واسطے اللہ کا قرآن غار کے اندر آوے، او صدیق اکبر نے جنہیں آج میرے مصطفیٰ کے نال مزاج بھی آرام کر رہے ہیں، او صدیق اکبر نے میرے معزز سامنے کرام جنہوں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے کریم نبی کی مجلس لگی ہوئی ہے، آقا کونین صلی اللہ علیہ وسلم کے غلام سرکار دے صحابہ بیٹھے نے، ایک عورت آگئی مائی آگے کہنے لگی کملی والا فلاں فلاں سوال ہے، سرکار نے فرمایا جو جواب ارشاد سرکار نے دینا سی دیتا، عرض کرنے لگی کہ کملی والیا کوئی اور ضرورت ہوئے کوئی کام ہوئے میں آمد تسی موجود نہ ہو تو میں کتھے جاواں گی، میں کنے کو جاواں گی، نبی دے سلطان نے فرمایا کہ اگر میں نہ ہوں تو میرے ابو بکر کو لا جائے، جنہ واسطے حضرت علی مرتضی خود فرمان، جنہ واسطے حضرت سیدنا علی مرتضی توجہ توجہ توجہ، آقا کونین صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا مدینۃ العلم و علی جنبابها، میں علم دا شہر علی اس دا دروازہ ہے، او علی جڑے حکمت دے اور علم دے دروازے نے، او فرمان دے نے ابو بکر جی عالم کوئی نہیں، ابو بکر جی عالم، ابو بکر جی سچا، ابو بکر جی بہادر، ابو بکر جی دانا، کائنات کے اندر میں نہیں میں کیا، او صدیق اکبر جنہوں نے اللہ کی رضا کی خاطر مصطفیٰ کے قدمہ کے اندر اپنا مال قربان کر دیتا، او صدیق اکبر جنہوں میرے مصطفیٰ کی بارگاہ سے اپنا سب کچھ قربان کر کے خوش ہوتے ہیں رضی اللہ تعالی نبی دے سلطان نے جناب سیدنا صدیق اکبر واسطے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، آقا کونین صلی اللہ علیہ وسلم ایک قبیلے دے اندر صلح کران واسطے گئے، توجہ فرماؤ سرکار قبیلے دے اندر صلح کران واسطے گئے، حضرت جناب بلال نے قریب آکے صدیق اکبر دے آکھیا، صدیق اکبر دے قریب آکے کہنے لگے کہ سرکار تے فلاں علاقے دے اندر فلاں قبیلے دے اندر فلاں خاندان دے اندر سرکار دو خاندانہ کے درمیان دو قبیلے کے درمیان صلح کران گئے نے، ابو بکر نماز دا ٹائم ہو گیا، نماز پڑھاؤ گے، نماز پڑھاؤ گے، میرے معزز سامعین کرام جناب سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہنے کر کے قریب آئے اور آ کے کہتے کہ اے ابو بکر آقا دے فلاں علاقے دے اندر دو قبیلے دے درمیان صلح کران گئے نے، اے ابو بکر نماز عصر دا ٹائم ہو گیا، کدے واسطے اللہ دا قرآن کہندا وے حافظو علی الصلوات
ذرا توجہ تے کرنا اے علماء سے جڑی جناب حضرت علی المرتضیٰ نے اے نماز قضا ہوئی آقا گود کے اندر نے نبیاں دے سلطان نے اپنا سر انور سرکار نے علی دی گود کے اندر رکھیا ہویا سی سرکار نے فرمایا علی ذرا گود دا بیٹھ کے بڑھانا ذرا گود اپنی سامنے کر نبیاں دے سلطان نے اپنا سر انور رکھیا آقا آرام کر رہے ہیں ایدر وقت عصر جاندہ رہا حضرت سیدنا علی المرتضیٰ دی اکھان دے اندر آنسو آ گئے جو ایک آنسو مصطفیٰ دی روح انور دے گریا آقا نے چشمان مبارک کھولیا اور فرمایا کہ آقا فرما دے علی کیوں رو رہا ہے عرض کی تھی یا رسول اللہ وقت عصر جاندہ رہا او تاقید والی نماز او نماز دی دفاس دے اللہ نے قرآن نازل فرمایا حافظو علی الصلوات والصلاۃ الوسطی او نماز قضا ہو گئی میرے آقا اٹھ کے بیٹھ گئے آقا نے فرمایا کہ علی دس قضا پڑھنا چاہنا ہے یا ادا پڑھنا چاہنا میں ہاتھ بن کے کہندے میں کملی والیا اگر قضا پڑھا گا تھوڑی محبت بدنام ہو جائے گی کملی والیا میں ادا پڑھنا چاہنا تاکہ زمانے والیاں نو پتہ چل جائے انہیں چھوٹی جی گل نہیں سورج غروب ہو گیا کہ ان کا ادا کیتا ہو سکتی سورج غروب ہو جائے کہ کوئی بندہ کہے کہ نہیں میں تے ادا پڑھنی ادا پڑھ لے گا بولو دے صحیح سورج غروب ہو جائے کہ وہ بندہ کہے جی میں ادا نماز ادا کرنی تے ادا کر لے گا قضا پڑھ سکتا ہے ادا حضرت علی المرتضیٰ نے کیوں آکیا علی المرتضیٰ نے کیوں آکیا علی جان دے سن توجہ علی جان دے سن میرے کریم نبی مختار کل نے آج میں کہاں گا ادا پڑھنی ہے مصطفیٰ اللہ دے نظام دے وچوں ایسا قانون بنا کے میں نو ادا کرا دیں گے کائنات دے لوگوں ذرا توجہ کرو کون جاندا سی اللہ دا قرآن کون جاندا سی جبریل آسمان تو آندا ہے کون جاندا سی رب قدوس نو مصطفیٰ نے کسے کتاب نو کہہ دیتا اے اللہ دا قرآن ہے اے اللہ دا قرآن ہے اسی تسلیم کیتا اللہ دا قرآن ہے جبریل نو آندیا ویکھیا نہیں جبریل نو آندیا جاندیا ویکھیا نہیں میرے مصطفیٰ نے فرمایا کہ جبریل آیا سی کئی مرتبہ دائیہ قلبی کی شکل دے اندر بھی آئے ہیں سبحان اللہ تھوڑی جی اچھی آنکھوں اس جناب سیدنا علی المرتضیٰ کہنے نے آقا ادا پڑھنا چاہنا آقا ادا پڑھنا چاہنا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی انگشت مبارک آسمانہ بل کی تھی بلکہ سورج بل کی تھی اور آنکھیں کی یا اللہ تیرا بندہ علی تیری اور تیرے نبی دی اطاعت کے اندر سی اے اللہ علی دی خاطر سورج واپس پلٹا دے توجہ یار اے اللہ تیرا بندہ علی تیری اور تیرے نبی دی اطاعت کے اندر سی اور اس کے ذرا غور کے نال کے دیکھو نا نماز پڑھنا اطاعت ہے یا نماز چھڑنا اطاعت نہیں ہے نماز پڑھنا اطاعت ہے پر دیکھو میرے آقا نے کی ارشاد فرمایا آقا فرماتے ہیں یا اللہ تیرا بندہ علی تیرے نبی تیری اور تیرے نبی دی اطاعت کے اندر سی تو پتہ کی چلیا کہ اطاعت نبی اطاعت خدا ہے جو اطاعت مصطفیٰ دی ہوئی اطاعت خدا دی جو اطاعت مصطفیٰ دی ہوئی اطاعت خدا دی اس واسطے میرے آقا نے فرمایا اے اللہ تیرا بندہ علی تیرا بندہ علی تیرا بندہ علی تیری اور تیرے نبی دی اطاعت کے اندر سی اشارہ کیتا سرکار نے ڈوبیا یا سورج واپس آ گیا ایک جملہ کہنا چاہنا کئی سارے احباب کے گروہ پوچھ کے دیکھو کتنے فرشتے نے کہ سورج نو کھچ کے لے کے جاندے ہیں سبحان اللہ کہہ دیا کتنے ملائکہ نے جو سورج نو کھچ کے مغرب والے لے کے جاندے میں اور دن ملائکہ توجہ اے قانون خدا
آڈر خدا بندی ہے، اس نے خدا بندی ہے، اے ملائکہ اپنی مرضی نال کام نہیں کرتے، اللہ دے عزت نال کرتے نے، ملائکہ کھچ کے لے کے جا رہے ہیں، ادھر مصطفیٰ دی انگلی اٹھی ہے، پورے پنجے دی طاقت نہیں ہے، پورے پنجے دی طاقت، پورے ہاتھ دی طاقت، پورے بازو دی طاقت، پورے وجود دی طاقت نہیں ہے، جس انگلی کے اندر اتنی قوت ہے کہ ڈوبیا سورج واپس کھینچ سکتے ہیں، مصطفیٰ بھی اپنے پورے وجود کا کیا عالم ہوئے گا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے انگلی دا اشارہ کیتا، این انگلی دے اشارے نال ڈوبیا سورج واپس کھینچ لیا۔ نماز پڑھ لے، علی نماز پڑھ لے، اشارہ مقصود سی۔ ادھر حضرت بلال کہندے نے، اے ابو بکر، آقا گئے نے قبیلے کے اندر صلح کرانے واسطے، مصلی کھالی ہے، نماز دا وقت ہو گیا ہے۔ جناب ابو بکر نے جواب کی دیتا، آپ فرماندے نے اور تکبیر کہے، اے بلال تکبیر کہے۔ جناب بلال کھڑے ہو گئے، سجنوں توجہ تے کرو نا، جناب بلال نے تکبیر آکی ہے، پیچھے جناب عمر فاروق نے، سبحان اللہ، تھوڑی سارے مل گیا کو، جناب فاروق اعظم نے، جناب عثمان غنی نے، مولا مرتضی علی شیر خدا نے، جناب زبیر نے، جناب طلحہ نے، خود حضرت بلال بھی اس جماعت کے اندر کھلوتے ہیں۔ حضرت جناب سیدنا صدیق اکبر نے اپنے دونوں ہاتھ اٹھائے، جس طرح نماز پڑھن دا آرڈر ہے، ایک دونوں ہاتھ اٹھا کے اللہ اکبر، اللہ اکبر آکے اپنے ہاتھ بن لے، ہاتھ بن کے نماز عصر شروع ہو گئی۔ ادھر آقا تشریف لے آئے، بینی بینی خوشبو آن لگ گئی، میرے آقا مسجد نبوی دی اندر آئے نے، اے جان نبوت دی بینی بینی اے خوشبو اندر آئیے، اور صحابہ کہندے نے جدو تیرے سرکار بار جان دے سن، سانو کدے پوچھن دی لوڑ نہیں سی پیندی، اسی کی کم کر دے سا انہاں راواں دے اندر نکلنا، جنہاں راواں جو آقا نے گزر کے جانا، اور راواں معطر ہوندیاں سن۔ آج مسجد نبوی کے اندر اے فضا معطر ہو گئی، اے ہوا خوشبودار ہو گئی، جہاں میرے آقا آئے نے، پہلی پچھلی آخری صف دے اندر صحابہ کھلوتے نے، ہاتھ بن کے روایات دے اندر آندا لے، مسجد دے اندر اگر تسی چاہو ہتھاں دوسرے ہاتھ مارنا، انج مار سکتے ہو، انج تالی دی طرح ہاتھ مارن دی اجازت نہیں۔ صحابہ نے ہاتھ بننے ہوئے نے، نماز دی حالت دے اندر میں، ادھروں آقا آگئے، انہاں نے پٹیا کھاتے ہاتھ مارنا شروع کر دیتے۔ پہلی صف نے پیچھے تھوڑا رستہ دیتا، آقا گزر کے آگے آگے، دوسری صف کے اندر، تیسری صف کے اندر، چوتھی صف کے اندر، حتیٰ کہ میرے آقا امام کے پیچھے جنہی پہلی صف ہوتی ہے، آقا اٹھی آگے، ابو بکر بھی حیران ہو گئے، آج یہ کیسی نماز ہے، کیسی نماز ہے، جس نماز کے اندر پیچھے تالیاں بج رہی نے، جس نماز کے اندر پیچھے تالیاں بج رہی نے، اس تو پہلے کدے اے ہو جی نماز ہوئی، کدے اے ہو جی نماز پڑھی نہیں گئی۔ او سجنوں ذرا توجہ دے کرو، ایتھے میں ایک عقیدے دا جملہ کہنا چاہنا، صحابہ نے رستہ دے دیتا، آقا گزر کی آگئے، جنہاں نو آج اے فکر پہ گئی کہ نماز دے بعد درود پڑھے آ جائے، نمازی دی نماز دے اندر خلل پیدا ہوئے، یا اچھی صلاۃ و سلام پڑھے آ جائے اذان تو پہلے یا اذان دے بعد خلل پیدا ہوئے، ایک مصطفیٰ کا نام ہے، میرے مصطفیٰ خدا نے صحابہ نے سبا درست نہیں، سبا چیز کی دیا نے، آقا گزر کے آگئے، ابو بکر دے پیچھے ذرا بیک اونا صحابہ دی نماز دا عالم کی ہوئے گا۔ کائنات دا کوئی مولوی، کائنات دا کوئی مولوی ایک فتوہ لگا کے دیکھے، ایک فتوہ لگا کے دیکھے، دو دسے کہ کیا صحابہ دی نماز ہوئی ہے کہ نہیں؟
آج کل جڑے فتوا باز مولوی پھرتے نے پہ کہ نماز دے بعد درود پڑھیے تے نماز نہیں، کسی جگہ تے نہیں لکھیا کہ جی باہر نہیں پڑھنا تے وچ کیوں پڑھنے؟ باہر پڑھن نال نماز دے اندر خلل پیندا ہے تے جڑا وچ پڑھیا جاندا ہے۔ سبحان اللہ۔ میرے معزز سامعین کرام، صدیق اکبر نے جدوں چاہیا، صدیق بھی پھر کوئی عام بندہ نہیں، میرے مصطفیٰ دے ہر لمحہ نال رہن والے ابو بکر نے، ہر لمحہ نال رہن والے مزاج شناس ہے نبوت نے ابو بکر، انہاں نے اے حوازہ پہلے سن لیا سی، اے تالی بجن والی صحابہ ہتھیات مار رہے تھے، اے صدیق اکبر نے بھی مصلی چھڑ دیتا۔ سبحان اللہ۔ مصلی چھڑیا نا کہ میرے آقا نے ابو بکر دی کنڈ دے پیچھے اپنا ہاتھ رکھیا۔ سبحان اللہ۔ ابو بکر نماز پوری کر آئے، میرے آقا دی ظاہری حیات طیبہ دے اندر چھوٹی جی گل نہیں، 17 نمازاں۔ سبحان اللہ۔ مل کے آنکھو نا سبحان اللہ۔ اتنا اچھا مقام ہے ابو بکر دا، جنہاں نے میرے آقا دی ظاہری حیات طیبہ دے اندر مصلی مصطفیٰ سے کھڑے ہو کے 17 نمازاں پڑھائی گا۔ سبحان اللہ۔ ایسا اچھا مقام ہے صدیق، آقا فیصلہ تو خود کر گئے، آقا فیصلہ دے حدیث پاک تو لوگ عام علماء بھی ایسے حدیث میں لیندے نہیں کہ جدوں عورت نے آگے کیا نا کہ یا رسول اللہ اگر تسی تشریف فرما نہ ہو تے میں نے کوئی مسئلہ درپیش ہوئے میں کتنے جاواں کتے کول جاواں، میرے آقا نے ابو بکر دا بازو تھام کے سرکار نے فرمایا میرے ابو بکر کو آ جائے۔ سرکار فیصلہ نے فرما گئے، رونے کس چیز دے، فساد کس بات دے، امت دے اندر ہے جڑے تفرقہ بازیاں پائیے کس بات دیاں؟ کدی غور نال بخاری و مسلم پڑھو، حدیث پاک سیاستہ دی کدی ایسی اس پاسی ہو نہیں ایس حدیث تو نہیں مندے، ایس تو مندے ہیں نہیں، ایسی کسی حدیث تو نہیں مندے، اللہ دے قرآن تو مندے ہیں۔ اللہ دے قرآن نے دے کیا باقی مصلی نماز قائم کرو، کوئی قرآن دیا 114 سورتہ دے اندر توجہ ہے، قرآن دی 114 سورتہ دے اندر کوئی کائنات کا مولوی، کوئی کسی فرقی دا ہوئے ایک دستوے قرآن نے نماز دیا رکھتا طے کی دیا ہونا۔ 114 سورتہ دے اندر کسی جگہ تے قرآن نے کسی نماز نے رکھتا طے کی دیا نہیں، بولو رکھتا طے کی دیا نہیں، فجر کدو پڑھنی ہے ایک طے کیتا نہیں، زور کنی پڑھنی ہے طے کیتا نہیں، عصر کیویں پڑھنی ہے طے کیتا نہیں، مغرب کدو پڑھنی ہے طے کیتا نہیں۔ صحابہ کہنے نے کملی والیا توجہ ہے، اللہ نے کیا واقیم الصلاۃ نماز قائم کرو، سونیا کیویں پڑھیے سبحان اللہ، سبحان اللہ، سونیا کیویں پڑھیے؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے اے نہیں کیا جبریل واپس کیا پلٹ کے آئے گا، جدو آئے گا او جو کرو پوچھ کے دسا گا، نا کائنات دیا تمام حدیثہ گواہ نے میرے آقا نے فرمایا میرے صحابہ تھانو کا بھی پریشانی ہے میرے بل دیکھو صلو کما رأیتو یصلی، میرے بل دیکھو یہ میں نماز پڑھتا ہے میں پڑھتے جاؤ، جب میں نماز پڑھتا ہے میں بڑی نماز اٹھی جائے گی۔ اللہ دے قرآن نے فیصلہ کیتا ہے، آج اسی کہی نہیں جی ہو اسی تے ایسا حدیث تو نہیں مندے اے تے ضعیف ہے، تو معتبر ہو ضعیف ہے، تھوڑا محبت مصطفیٰ سینے اجاگر ہوئے، پیار مصطفیٰ دا سینے دے اندر ہے، خدا دی عزت کی قسم اٹھا کے کہنا سب کچھ ہے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا پیار اگر سینے چ نہیں، لمبیاں نمازاں پوری زندگی صدقہ خیرات پاواں زکاتاں دیو تے پاواں لئی جاؤ، اے کوئی فائدہ نہیں، بولو دے سے کوئی فائدہ نہیں دین گیا۔ لمبیاں نمازاں عام روٹین دے اندر جدوں کدے کوئی نماز واسطے بندہ تریا ہوندا ہوئے تے بابے بھی بیٹھے ہوندے نے روڑاں دے کہ بابا جی آج نماز پڑھ لیے، وہ کہنا میرے گوڈے جڑے نے دکھ دے نے گوڈے نہیں کام کردے، اللہ تے جے نوں پتہ لگ جائے کہ وہ فلاں جگہ تے ٹھٹر لگا اوتھے جا 50 پلیوں کٹ کے میرا بھی حصہ پال ہے، رسی دا کرایہ میرا بھی پال ہے، میں نے نال لے چاہیے شگل میلہ بیٹھ کے آواں گے سجنا، ہمیشہ اس زندگی دے شگل میلے میں کچھ نہیں دینا، نال کی جانا ہے
نیک اعمال نال کی جانا ہے مصطفیٰ دی محبت صحابی نے عرض کی تھی نا بارگاہ مصطفیٰ کملی والے قیامت کدوں آئے گی توجہ قیامت کدوں آئے گی میرے آقا نے جو ارشاد فرمایا سینے میں تختی تے لکھن والا ہے آئے انہوں اپنے دل کے اندر جگہ دیو میرے آقا نے فرمایا قیامت سے سوال کرنے والے کی قیامت کی تیاری کی تیو بات بن کے کہنے لگا کملی والے میرے کو نبی نمازاں کوئی نہیں میں بہت تہجد نہیں پڑھے صدقہ خیرات بہت میں روزے بھی نہیں بہت رکھے سرکار فرماتے نے پھر قیامت کا سوال کیوں کر رہے ہیں کس بات کے ناز ہے کہتے ہیں یا رسول اللہ تھوڑی ذات پہ بھروسہ ہے کملی والے تھوڑی ذات پہ بھروسہ ہے سرکار نے بھی جو ارشاد فرمایا میرے آقا فرماتے نے کہ دنیا دی جنوں جی دے نال پیار ہے اگے او دے نال ہوئے گا دنیا دی جنوں جی دے نال پیار ہے تو پتہ چلے آج مصطفیٰ دا پیار سینے وچ ہے کل نال ہوئے گا اگر آج بغض ہوئے گا تے کل نال نہیں سرکار ہی فرما دیں جا تو میرا امتی نہیں تے کتنے جائے سرکار ہی فرما دیں جا میں تینوں جاندا ہی نہیں تے کتنے جائے گا بندہ سجنا سرکار دی محبت تے ایسی ہے سارے رشتے ناتے سارے زقارب حقیقی باپ حقیقی بیٹے حقیقی بھائی ماں جائے بھائی اپنے ہتھاں نال مڑا مٹی دے نیچے رکھ کے آندے نے ایک ذات ہے مصطفیٰ دی جڑی قبر چ بھی اجالا کر دی قبر دی تاریخ وچ اور کوئی پناہ گاہ نہیں ہے قبر دی تاریکی کے اندر اور کوئی چارہ نہیں جدو ملائکہ نے آگے پوچھنا ہے من ربو کا ما دینو کا من نبیو کا بلکہ بخاری شریف نے کیا کہ انہیں کہتے امام بخاری نے جو لکھے نظر کیتا نے کیا کہ صرف ایک سوال ہوئے گا بولو دے سے سبحان اللہ ایک سوال ہوئے گا وہ سوال کیے عظمت مصطفیٰ دے بارے کا یہ 10 میرے مصطفیٰ دے بارے دنیا چ کی کہندا ہوندا 10 میرے مصطفیٰ دے بارے دنیا چھے کی کہندا ہوندا سی باقی 2 سوال من ربو کا مادینو کا باقی کتاباں دے اندر ہوندے نے میرے معزز سامنے کرام بات کر رہے ہیں سر کہ سرکار نے ابو بکر نے سرکار دے مصلی تے کھڑے ہو کے کینی نمازاں پڑھائیاں 17 اور ابو بکر آپ نے قانون لکھیا آج بھی بڑے بڑے علاقے دے اندر کے قانون لکھے جاتے ہیں نا قانون ابو بکر جی تو پہلے دن خلیفہ بنے نے سرکار کریم صلی اللہ علیہ وسلم نے وصال کے بعد او دن صدیق اکبر واسطے کتنا مشکل دن سی صدیق اکبر دی اکھاں نم نے گردن چکا کے بیٹھے ہیں حضرت بلال اپنے ہاتھ سر تے ہاتھ رکھ کے کہندے نے واہ صاحب آج میری امیداں دا رشتہ ٹوٹ گیا آج میں اپنے دکھڑے کینوں سناواں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تلوار کر لی باہر آ گئے آپ فرماتے ہیں او کائنات کے لوگوں خبردار کوئی بندہ ہی نہ کہے کہ نبی مر گئے خبردار کوئی بندہ ہی نہ کہے نبی میرے آقا زندہ و سلامت نے میرے آقا حیات نے سجنا پہلے دن جنہوں صدیق اکبر خلیفہ بنے امیر المؤمنین بنے صبح دا وقت سی اگلے دن آپ نے ٹوکری چکی تے صبح دے وقت جا رہے میں منڈی وال فاروق اعظم نے دیکھیا حضرت علی المرتضیٰ نے دیکھیا کہنے لگے ابو بکر کدھر کہنے لگے میں بچیاں واسطے روزی روٹی نہیں کمانی میں خلیفہ بنیا میں اپنے بچیاں واسطے روزی روٹی نہیں کمانی جڑی تجارت کردا سا انہوں چلاواں کر کے اپنے بچیاں دا پیٹ بھی پالنا ہے دین دے معاملات بھی چلانے ہیں کہنے لگے نہیں اس طریقے نال نہیں آؤ واپس پلٹو تہاڈا وظیفہ طے کیتا جائے گا تسی مسجد کے اندر بیٹھو تسی امیر المؤمنین ہو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی حضرت علی المرتضیٰ اور فاروق اعظم دونوں یار نال لے کے مسجد کے اندر آ گئے مسجد نبوی دا ماحول اور کہنے لگے جی اسی تہاڈا وظیفہ طے کرنا چاہنے ہیں دسو کینا وظیفہ دئیے صدیق اکبر نے جڑی گل کی تھی نا صحیح اے ہمیشہ یاد رکھنے والی ہے آپ فرماتے ہیں اونا وظیفہ طے کر دیو جتنی عام مزدور کی مزدوری ہے جتنی عام مزدور کی مزدوری بیچ کوئی پیارا جا بندہ بیٹھا سی مٹھی جی بولی بول کی کہنے لگا ابو بکر اگر اونے نال تیرا گزارا نہیں ہوئے گا تو پھر سبحان اللہ
अबू बकर अगर उन्हें नाल गुजारा नहीं होएगा तो फिर फारूक हजरत सैयदना सिद्दीक अकबर ने जवाब इरशाद फरमाया, आप फरमाने ने अगर मेरा गुजारा नहीं होगा सब तो पहले तमाम जितने भी मजदूर ने उन्होंने दी मजदूरी बढ़ावांगा। सुभान अल्लाह। अंदर अबू बकर दी मजदूरी भी बढ़ जाएगी। सुभान अल्लाह। आपने उन्हें तो जुदा नहीं कीता और एक कानून मेरे आका ने बनाया। आका ने इरशाद की फरमाया अपने गुलाम को लो ओना कम लो जिन्ना ओदा वजूद है, ओना को कम लो जिन्ना ओ जिन्ना ओ कर सकदा है, ओदी हिम्मत तो बहुता काम ओदे कोलों ना लो। और पहला की ओदे नाल मुआवजा तय करो, पहला कानून। दूसरा कानून तवज्जो है, तवज्जो है। दूसरा कानून की सी, दूसरा कानून की पहला मुआवजा तय करो, दूसरा ओदा पसीना खुश्क होने तो पहले। सुभान अल्लाह। तेरी मेरी गल होवे कि हौली कहो सुभान अल्लाह, सरकार दा फरमान है। सुभान अल्लाह। सरकार फरमान है ओदा पसीना खुश्क होने तो पहले ओदी उजरत अदा करो। सुभान अल्लाह। तीसरा कानून की सी, तीसरा ज़ाब्ता की सी, तीसरा फैसला सरकार ने की फरमाया। सरकार फरमाते ने ओदे नाल नरमी बरतो। सुभान अल्लाह। हज़रत अबू ज़र ग़िफ़ारी कहने लगे कि मैं अपने मुलाज़िमां ते बड़ी सख्ती करता हुंदा सा, जदों मैं सरकार दे कोल आया ते सरकार दे कोल मैं फरमाने आली शान सुने, कलमा पढ़िया, मुसलमान हो गया ते मैं वापस पलट के गया। पहले हाल में हुंदा सी मैं जांदा सा ते सारे ते सक्काकारी हो जांदा सी, सारा ये सामा रुक जांदियां सन। अबू ज़र ग़िफ़ारी आ गया कि आज जदों मैं आया ते मैं एक गुलाम नूं करीब बुलाया, मैं उनका खाना खाना बनाया, खाना बना के मैं दस्तरखान लगा, दस्तरखान लग गया ते सारे मुलाजमान मैं कोल बुला रहे हैं। सुभान अल्लाह। ये आलम बैठ के खाना खाइए। सुभान अल्लाह। वो कहने लगे जी ऐसा ऐसा मामला ए तरीकेकार आज दिगर पहले ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਨਹੀਂ। ਇੱਕ ਗੁਲਾਮ ਨੂੰ ਪਕੜਿਆ ਬਾਜ਼ਾਰ ਲੈ ਕੇ ਕੱਪੜੇ ਨਾਲ ਸਾਰਿਆਂ ਦੇ ਕੱਪੜੇ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਐਸੀ ਖੁਸ਼ਬੂ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਵਾਸਤੇ या हमेशा वास्ते। आपने फरमाया कि वो ज़र दे अंदर आज तो बाद तब्दीली आ गई, मैं सरकार का गुलाम बन गया, सरकार का कलमा पढ़े आए। सजना इस सहाबा ने जो मेरे सरकार दा, जो मेरे आका दा जो फरमान सुनिया ओदे ते दिलों चाह तो अमल करने वाले ने। सुभान अल्लाह। ये नहीं है कि ज़बानी कलामी मन्नी जाओ ते अंदरों ही करो जो अपना मन करे। हज़रत अली शेर खुदा अपने गुलाम नु नाल लेके बाजार जी गए, आप फरमाते ने दो सूट दे, एक जरा अच्छे किस्म दा दे, एक थोड़ा होला दे। गुलाम कहने लगा कि अच्छा अपने वास्ते होएगा ते माड़ा मेरे वास्ते होएगा। जो उस दौर के अंदर रूटीन सी, गुलाम के दिलो दिमाग के अंदर भी यही ख्याल वापसी पलट के आए ना कि आपने फरमाया कि तू अपने घर जाना ते मैं हौली हौली बोलो, तू अपने घर जाना मैं अपने घर। अपना सूट विचों ले ले, उन्हें की कम कीता जिहड़ा हौला सूट सी, माड़ा सूट सी विचों हो चुकिया उस दौर के हवाले नाल हो चुकिया कि गुलाम हमेशा हल्का कपड़ा पाते सन। हो चुकिया ना कि आपने फरमाया की क्या करना है, मेरा कि ना चुक अपना चुक, मेरा ना चुक अपना चुक। सिद्दीक अकबर को पूछा गया जिन्हों जनाबे अली मुर्तज़ा ने फरमाया कायनात के अंदर अबू बकर तो बड़ा मैं कोई आलम नहीं देखिया। तय की कीता, कहने लगे मजदूर की मजदूरी कितनी होनी चाहिए। आपने जवाब इरशाद फरमाया जिन्ना तुसी जिवें तुसी खाना खांदे हो मजदूर उंज दा खाना खावे, और जे हो जा लिबास तुसी पांदे हो मजदूर भी ओहो जा लिबास पावे। सुभान अल्लाह। दुआ को